کہ اوہ مائی کلمہ پڑھن توں بغیر نہیں رہ سکی۔ تو حضرات محترم، قیصر صاحب، اج وی اگر ایہی گل من لئی جاوے، ہائے ہائے، کیا بات ہے۔ اسیں ہر بندے نوں منا سکدے آں اگر اسیں اوہنوں اپنا کردار تے گفتگو وکھا دئیے۔ ہاں۔ بجائے ضد کرن دے، بجائے شرطاں لاؤن دے، صرف اسیں آپ دی گفتگو تے کردار، دو ایسیاں شیواں واں جیہڑیاں اگر کسے وی انسان نوں وکھاتیاں جان، اسیں اپنی گل منوا سکدے آں۔ لیکن اسیں اس معاملے چ کھوٹے آں۔ میں افسوس نال آہنا کہ ساڈے کول ایہہ دوویں گلاں نہیں وکھا ہوندیاں۔ ایہناں دوواں معاملیاں چ اسیں زیرو آں۔ اگر اسیں گلاں کردے آں تے کردار ہے نہیں ساڈے کول۔ اگر اسیں کتے کردار وکھا دینے آں تے ایسی کوڑی زبان دی سٹ ماردے آں، اوہ کردار دا ستیاناس کر دینے آں۔ اور الفاظ اوہ شے آ، الفاظ نال ہی انسان یا دل چ اتر جاندا وا یا دل توں اتر جاندا وا۔ انسان دے دو ہی مقام آ، یا کسے دے دل توں اتر جائے گا یا کسے دے دل چ اتر جائے گا۔ اگر تسیں کسے دے دل چ اتر جاؤ گے تے اوہ ہمیشہ لئی زندگی پا جاؤ گے، بھاویں تہانوں زہری موت وی آ جاوے۔ ہائے، ہائے۔ اگر تسیں دل توں اتر جاؤ گے تے تسیں زندہ وی رہو گے، تسیں مرے ہی آ۔ کوئی شک۔ تو جناب، اگر غور کیتی جاوے، آدم علیہ السلام توں چل کے اج دی ایہہ دوپہر تک ابو جہل نے وی گلاں ہی کیتیاں تے کردار وکھایا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے وی گفتگو فرمائی تے کردار وکھایا۔ دیکھو، چغلی وی گلاں ہی آ۔ اگر اسیں چغلی بخیلی کردے، گلاں ہی کردے آں نا۔ گلاں ہی کردے۔ اگر اسیں کسے دی صلح کراؤنے، اوہ وی گلاں ہی کردے آں۔ اگر اسیں قرآن پڑھدے آں، اوہ چ وی گلاں ہی لکھیاں ہوئیاں۔ ہاں جی۔ گالاں کڈھدے آں، اوہ وی گلاں ہی آ۔ جس طرح میرا شعر آ بئی کہ گل جتاوے، گل ہراوے، گل لیاوے، گل لجاوے، گل رواوے، گل پہنچاوے، گل ہٹاوے، گل گواوے، جیہدے کول نہ گل ہووے، اوہدے کول نہ جین دا ول ہووے۔ ہاں، ہاں، ہاں۔ تو ساری گل گل دی آ، گلاں کرن لئی کیتیاں بہت گلاں، پر اک گل دی نہیں پہچان کیتی۔ توں کون تے کیہنے گھلیا سیں، اوہ اس گل دی نہیں سیان کیتی۔ جا کھول کے پچھ لے عارفاں توں، جنہاں کھول کے گل عرفان کیتی۔ سبحان اللہ۔ تو بات ایہہ ہے جی، گل دے نال اگر کردار وکھا دتا جاوے تے اج دنیا دے سارے مسئلے حل ہو سکدے آ۔ اوہ اک گھر بڈھی بندے دی لڑائی توں لے کے تے کشمیر تک وی مسئلہ حل ہو سکدا اگر گلاں نال کریکٹر وکھا دتا جاوے۔ تو جناب، ایہہ دوویں شیواں لازم ملزوم آ۔ دوواں چوں وی اگر اک چ کمی آ تے مقاصد حاصل نہیں کیتے جا سکدے۔ تو آخر تے میں ایہی پیغام دینا کہ اسیں اگر گلاں کریے تے کریکٹر we وکھائیے، اگر کریکٹر کتے وکھا دئیے تے بولی مٹھی رکھیے۔ کوڑی گل دا مل نہیں جگ اتے، غصے نال نہیں پیندیاں پوریاں۔ ہاں۔ او جے توں ددھ ملائیاں کھان والی، مجھاں اسیں وی چنگیاں بوریاں۔ واہ جی، کیا بات ہے۔